பெருமி பலந்த வாழ்நாள் சொல்லுவார்கள். قصیدہ پہلا مخدوم ہے کونین دی عزت و عظمت دا حسنین دی ماں کتنی عزت و عظمت دے مالک نے جیڑی مستور شدی دے کسے سال وچ سال دے کسے مہینے مہینے دے کسے ہفتے ہفتے دے کسے دن دن دے کسے گھنٹے گھنٹے دے کسے منٹے منٹ دے کسے سکنٹے اللہ دی عبادت تو غافل نہ ہوئے اسنو دیوانے توحید اچ بدول آتے ہیں سبحان اللہ. خدا دا اپنا اصول ہے کہ خدا دا اپنا اصول ہے کہ زوار حاصل اصول ہے کہ تو چار دھیاں یا چالی آنکھیں قسم خدا دی بطول ہے کہ بہت مہربان پڑھیے قصیدہ چپ کر جاندے ہو سارے اندر ایک پروگرام ایک سلوات سارے حضرات مل کے بلند آواز نال پڑھو بہت مہربان جی بسم اللہ کرا. اچھا بھائی ایتھے اونج نعرہ ایک بندا نا سارے بولو بہت مہربانی پوری توجہ کانن تے دارن تے اے شان حسین دی مادا ہے قرآن حسین دی مادا ہے شاباش ہن بولے جو میں بولن دا حق سارے بولو انج نہیں بھائی ہاتھ بلند کرو ہر بندہ بولے حیداری یا علی علیہ السلام عرفان قصیدہ ازلاں تو قرآن حسین دی بولو مادا ہے شبیر مولا دی پاکم کتنی عزت و عظمت دے مالک نے شیر میں پڑھنے فیصلہ تو آڈے تے شیر تے پوری توجہ جنت کر صبح شام بسم اللہ جے کمرشاں تے جبریل آدن دربان حسین دی بولو مادا ہے. اگلا شیر زیادہ وضاحت میں نہیں کرنی ہر شیر اپنی وضاحت آپ کرے سی شبیر مولا دی پاکم کتنی عزت و عظمت دے مالک نے شیر دے پوری توجہ اینا بابا عمران حسین دی مادا ہے شاباش بہت مہربان آباد. لو جی ایک شیر قصیدے دا ہور اس دے بعد ذکر مصائب صلوات سارے حضرات مل کے بلند آواز نبی پتر نو ہتھاں تے چائی کھڑے ہن مجمع آئی اصحاباں دا نبی فرما رہے ہن میرے صحابیو یاد رکھو میں حسین کو اپنی بیٹی دا پتر سمجھ کے نہیں چاہیا
میں حسین کو اپنا نواسا سمجھ کے بولو نہیں چاہیا، میں حسین کو علی دا پتر سمجھ کے نہیں چاہیا۔ نبی فرما رہے ہیں میرے صحابیوں یاد رکھو، میں حسین کو اللہ دا دین سمجھ کے چاہیا، اللہ دے دین دا نام ہے حسین۔ اتھے گل ختم نہ ہوئی، نبی پڑھیا پتر دا قصیدہ، انہاں پڑھیا مسجد نبوی وچ۔ اگر اجازت دیو تے میں اتھے پڑھا چاہ سارے دا اے پروگرام، ایک صلوات سارے حضرات مل کے بلند آواز اے میری جان میری روت میرا چین، الحسین منی با انا من الحسین، چلو نعرے دی ہن دھن چھٹی۔ کون حسین نبیاں دی محنت کو رنگ لاون والا، اللہ دی وحدانیت دا اکلوتا عاشق، شکلین دی عظمت دا ٹھیکیدار حسین۔ بابا جی اپنے نواسے نو ہتھاں تے چا کے کائنات دے رسول نے ایڈا سونا تعارف کرایا، جو مسجد نبوی چ ہر پاسے حسین حسین ہو گئے۔ ہن ویکھنا ہے جو میرے بادشاہ نے پتر دا تعارف کیویں کرایا، پوری توجہ۔ اے میرا حسین دو جہاں ندا نوابے، این دا ایک دیدار نبے حج دا اے ثوابے۔ آباد رہو، بہت مہربان، اے بسم اللہ، بہت مہربانی، پوری توجہ۔ اے میرا حسین دو جہاں ندا نوابے، این دا ایک دیدار نبے حج دا اے حسین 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 لٹی گئی علی دی برددار دھی، میں بسم اللہ کرا، سیدادار مسافر دا سفر مک گیا ہے، علی دی دا سفر نہیں مک گیا، میں بسم اللہ کرا، میں بسم اللہ کرا، جدا میل ختم ہو سی یار مسافر گھر وال، ویسی علی دیدی نے شام بننا ہے۔ آباد رہو، میں بسم اللہ کرا، رو پیو اتھائی ایک وینڈ سنا بنا چانا، میں بسم اللہ کرا، منبر دی قسم براد کسن دی جلائی، بین اتنا روٹ گئی برادا قتل بھول گیا۔ آباد رہو، میں بسم اللہ کرا، شبیر دی شہادت دے بعد کربلا دے میدان وچ سرخ اندھاری کھلی ہے، لیکن وین دی شکل ڈسنا چاہنا، او سرخ اندھاری کھلی کیوں ہے، میں بسم اللہ کرا، کھلی آئی سرخ اندھاری، کھلی سرخ اندھاری وچ کربلا دے چلائی گئی، روینڈی گالے دی پیو دی لاش کو ہاتھ لایا، بے رحمی نال ہٹائی۔ ٹھہر بے ٹھہر، رون دے اے موجزے علی دی دا، آدھا بے آگلی سرخی انداری
کربال دے تے جڈا تیروی زراب چلائی گئی روائندی اگالے دی پیو دی لاش کو ہاتھ لایا بے رحمی نال ماتم کرنے تبان دی چوتی ستر تے توجہ کریں گالے لتھی خون دی بارش اون ویلے جڈا لاش تو بھین بھین اٹھائی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں کچھ گیا بھرا لٹی گئی بھین سیدادا اینا ساداد خیام نو ایویں بھال آئیے جی میں شکاری جنگل کو لے لے حمید آدھا ہے میں ڈٹھائے ایک مستور جلد اور خیمے دے پاس سے دوڑی آدھا ہے میں ذہن سوچا میں ہی مستور کو روکا اگر قیمتی شہر رہ گئی تا چھوڑ دے باتیز ہو گئی آدھا ہے میں بلند کر کے جلد ہوئے خیمے چا داخل ہوئیے آدھا جڈا ولی آئی ایک بیمار کو گانڈ تے چائی کھڑی آئی اٹھے جٹ بیت چاڑ کے مقتلال پاس ہے مون کر کے عقل مار کے آگئے شبیر تائے اکبر چایا ہے بھین سجاد چائی کھڑی آئی درمات ملی دیا دیا دا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا بھرا دے یتیمانو ٹبے ڈگیر دینار سمایا عقل مار کے آ دیے شبیر باویں جو میری نسل مک گئی ہے تیری نسل بچیندی پئی علی دی دھی فرمایا کلثوم بھین بالاں دی گنتی شروع کر ممبر دی قسم علی دی دی نے جڈا بالاں دی گنتی شروع کیتی ہے رو کے آدی زینب بھین اجڑ گئی ہے تیری سکینہ نہیں لبدی غازی دی لاج بسرے گیا دی غازی میری سکینہ نہیں لبدی غازی آدھا جائے ویلے دی مشک پوائی سوند بعد میں نے ڈٹھے وعد اکبر دی لاج بسرے گیا دی اکبر لال میری سکینہ ڈٹھی ایا کوئی نہ اکبر دی لاش چوالا یہ سیدہ دا ایک لحظہ پہلے چم دی رہی ہے دے میدان کے زخمی سینہ سیدہ دا اوندے بعد میرے دوں کاند کر کے ٹور گئی ہے بھین بھین سکینہ دی کرا میں بسم اللہ کرا سیداد ہے اوند باد میں نے دوں کانڈ کر کے دور گئی ہے بھین اگلی گل سنے جی ماتم کرنے تھا میں بسم اللہ کرا آباد رہو سیداد منگ دعا شالا راہ دے وچ نہ مل پوے شمار